ماشاءاللہ ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ واللہ کے بعد لو متقین وال جنت لو مومنین. صلوات وسلام انبیاء والمرسلین. صلوات ووصیہ ووزیرہ وخلیفۃ ووارث علم الاولین والآخرین. علی ولی دی شان تے اچھی صلوات. الذی پھر آنکھاں صحیح سنو تو پھر میں صحیح پڑھتا ہوں. الذی ردات لاہ شمس مرتين ضربات علی فی یوم الخندق افضل سکلائن نارائے میں بی بی دی مجلس بڑھدا جیڑی دھوپ دے جیندی رہی ہے. اگلا طرف سنیا ہے جیندا پتر حزینہ. اللہ تھوڑی ہائے قبول کے منظور فرماوے. صددہ مجلس حسین یقیناً کسے معصوم دی آمد میں لفظ آکھے تھوڑی زبان تے آیا گئی جیندا پتر حزینہ ہائے کرا بلدی اتے شام دی زینہ. پتر دے وارث مراون دے بعد ہویا کیا ہے بازار گئی دربار کھڑی تے نا ختم ہوئی زندگی یہ کرو سوال اویس شاہ موئی کٹائیں جڈاں دھوپ تو اٹھ کے ہائے چھاتے آئی ماس غردی. بلاوے ذات خدا دی راضی ہوئے. جی بابا لکھ دفعہ کھا لیجئے. جی بابا میں نوکران لکھ دفعہ کھا جڈاں دھوپ تو اٹھ کے ہائے چھاتے آئی ماس غردی. لفظ بازار میری زبان تے آیا توڑی زبان تے لفظ آیا آگئی میں بازار دا بند پڑھدا پڑھنا دے علی بازار دے وچا
مرحبا مرحبا علی دیاں دھیاں راضی ہون پڑھنا لفظ غور کرنے بندے پڑھنا دے علی بازار دے وچا تھیے داخل بھی زہرا دی گھبرا گئی فوج گھبرا گئی فوج کمینے دی جڑاوے کی فوج نسادی کد پوں حملے پر ایک جاتے گھبرا گئی سیدہ زادی کیڑے ویلے جڈا بھیڑ بازار جڈا بھیڑ بازار وچ نظار نہیں میری سین نشان میرے آمن کا مقصد اندروں آنا ہے تسی رو پہ ہو میں طویل مجلس نہیں پڑھتا میرے انتہائی واجب الاحترام تشریف فرما جھل جھل کے پتھر بازار وچ بازار کھا گیا علی دیاں نواں تے دھیاں نوں جھل جھل کے پتھر بازار وچ ہن اجڑیاں پاؤں تھک پئیاں جڑا مک بازار او میں صدقے دارین قربان کر دیواں جڑا مک بازار دمشق دے گئے دربار بلائیاں بھاوے جتنا کوئی بے وارث ہوئے انج کدی نہیں پیشیاں او یا ملعون شراب وچ ماستریاں 9 گھنٹے کھڑیاں نہ جوڑ بازار تے آلیا دا بے وس بازار رچ آگے ہویا کیا ہے اگوں شام دیاں وسدیاں یا تا کر دے اگوں شام دیاں وسدیاں آئے اور تیا کھن او بھیڑ باغی دی اج لے لو بدلے جنگ بدر والے اولاد علی دی آگے ہویا کیا ہے لکھی اے جئی بارش لکھی اے جئی بارش آیو پتھراں دی بازار دی بدال جگہ آکھیا پتھر مارو علی دیاں دھیاں آگیاں حضرت عباس دے سر نے پرواز کیتی ہے اٹھایا اے جسے لاہور دی ملکہ سین رکیا اکھی کھڑیا حضرت عباس دے لپیٹ دے کنگا دے لگیں دے ہولے ہولے آواز آئیے آئی خطرہ ویچا بازار رکیا تین کر نائے بھیڑ دفاعے ہونا نہیں دسنا میں صدقے توڑی آئے قبول فرمائے ہونا نہیں دسنا لکھ دفاع کھا ہونا نہیں دسنا میں بھیڑ غازی دی دے اپنا نام بدلائے آکھا گیا ہر چوک تے آکھ میں زینب ہاں او میں صدقے ہر چوک سے علی دی دنان ہر چوک تے آکھ میں زینب ہاں موالا لکا کے حوثیہ تینو زینب سماج کے پتھار مرے سن پچوے شیعہ